اللہ وبرکاتہ۔ خالق کائنات مالک کائنات کی ذات کا بے حد و بے حساب انعام شکر اور احسان اس خداوند وحدہ لا شریک نے آپ کو اور مجھے زندگی میں ایک مرتبہ دوبارہ اپنے فضول وقت کو قیمتی بنانے کا موقع عطا فرما دیا۔ اللہ کا شکر اس بات پر کہ خداوند قدوس نے مجھ گناہگار کو وعدہ وفا کرنے کی توفیق بخشی۔ معزز احباب سے جو وقت طے پایا، وَأَوْفُوا بِالْعَهْدِ إِنَّ الْعَهْدَ كَانَ مَسْئُولًا کی روشنی میں گناہگار حاضر ہو گیا۔ دعا فرماؤ اللہ تعالیٰ آپ دوستوں کا بلانا اور مجھ گناہگار کا آنا اپنی بارگاہ میں قبول فرمائے۔ ماشاءاللہ آپ کا ذوق قابل دید ہے۔ یقیناً اس ذوق کے پیچھے کسی نہ کسی مرد مجاہد کی تربیت ہوتی ہے، خاص محنت ہوتی ہے۔ بلا شک و شبہ کوئی تسلیم کرے نہ کرے، مساجد میں محافل کے ماحول کو بنانے میں ائمہ کرام کا کردار بخوبی ہوتا ہے۔ جتنا آپ کے امام مسجد، آپ کے خطیب صاحب میں عشق مصطفیٰ ہوگا، جذبہ غلامی مصطفیٰ ہوگا، اتنا اس کا اظہار مقتدی احباب میں بھی نظر آتا ہے۔ میری دعا ہے اگرچہ میں گناہگار سیاہکار بدکار ہوں مگر غلام مصطفیٰ ہوں، اللہ تعالیٰ آپ کے ذوق کو ہمیشہ سلامت رکھے۔ آپ نے جتنی بھی کوشش کی، اللہ تعالیٰ آپ کی اس تمام تر کاوش کو اپنی بارگاہ میں قبول فرمائے۔ میرے انتہائی محترم حضرت علامہ مولانا ڈاکٹر محمد شاہ جہان صاحب امام و خطیب مسجد حاضہ، آپ کے حکم آپ سے رابطے پر، اور میرے بھائی شہنشاہی نقابت جناب محسن علی مظہری صاحب، آپ کے حکم پر میں بندہ ناچیز حاضر ہوا ہوں۔ دعا فرماؤ اللہ تعالیٰ مجھے حق سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے۔ قبلہ ڈاکٹر صاحب نے بخوبی اور تفصیل کے ساتھ جو جس لائق یقیناً غلام مصطفیٰ کی عزتوں کی معراج ہوتی ہے، آپ نے تمام مہمانان گرامی کا تعارف پیش کیا۔ میں تمام کی بارگاہ میں سلام عقیدت پیش کرتا ہوں اور دعا کرتے ہیں اللہ تعالیٰ ان معززین کی عزتوں میں مزید اضافہ فرمائے۔ توجہ ہے جناب والا، میں چشتی بننا تے چشتی ذوق نال چلنا ہے۔ تو سے گھبرے ہو سو کہ اردو شروع تھی گیا، بس تھوڑی جی رسمی گل ہو دی ہے، اور گل تھوڑی ساری اپنی چلسی اچھی آپ ذرا سبحان اللہ۔ بڑا مختصر جی گفتگو ہو سی جنہوں تک تھوڑے ذوق اجازت دے سی تے گفتگو تو چلتیاں رہتی ہیں۔ میں تو بہت چنگے چنگے بولن والے ہیں، میں کچھ بھی نہ کوئی اس انداز بیٹھا ہے کہ بہت چنگا خطیب آیا ہے وہ بھی چکا بیٹھا ہے، کوئی اس انداز بیٹھا ہے کہ بہت چنگی سر لیسی وہ بھی چکا بیٹھا ہے، کچھ بھی اس قسم کا نہیں، ٹوٹے ٹوٹے لفظ ہیں جڑے محمد دی بارگاہ دے اندر پیش کر رہے ہیں۔ دعا فرماؤ اللہ تعالیٰ میری حاضری سونے لجپال دی بارگاہ دے اندر بھی شرف قبولیت عطا فرمائے۔ الحمدللہ حمدا کثیرا انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا۔ قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید والفرقان الحمید قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا ہوا خیر مما یجمعون بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ۔ کوئی زبان خاموش نہ رہے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی
या रसूल अल्लाह व अला आलिका व अस्हाबिका या सय्यदी या हबीब अल्लाह अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या नबी अल्लाह व अला आलिका व अस्हाबिका या सय्यदी या खातमुन नबिय्यीन। इंतहाई मुअज़्ज़ज़ मुहतरम सामीन ज़ी एहतशाम, मैं जनाब के सामने अल्लाह रब्बुल इज़्ज़त की लारैब किताब, बेऐब किताब, लाज़वाल किताब, बाकमाल किताब, बेमिसाल किताब कुरान मजीद फुरकान हमीद विचों एड़ा मुख्तसर दिया हिस्सा तिलावत कीता। खालिक कायनात ने फरमाया कुल बिफज़लिल्लाहि व बिरहमतिही, कुल उर्दू दा तर्जमा है फरमाओ, फरमा दीजिए, इरशाद फरमा दीजिए। उर्दू दी तरफ ना ही मैंने तुसा ते मैं अपनी मादरी जुबान दी तरफ आंदे हैं। अल्लाह पिया फरमांदा है गुफ्तगू तुसा तवज्जो नाल समात करनी है। अल्लाह पिया आदा है फरमांदा है कुल सोनियो बोलो, अपने लबां विच फुल रोलो। अल्लाह आदा पिया कुल सोनियो बोलो, अपने लबां विच मोती रोलो। ते तुसा भी जरा बोलो, एडा मट्ठा नहीं थोड़ा उच्चा जिया बोलो। अल्लाह फरमा रहा है कुल महबूबे करीम आप बोलो, अपने लबां विच मोती रोलो। मालिक करीम क्या हुक्म है, महबूबे मुस्तफा फरमा दियो बिफज़लिल्लाह, जिहड़े अल्लाह दा फजल थीवे, व बिरहमतिही रब दी रहमत थीवे, फबिज़ालिका बस इस फजल दे उत्ते, इस रहमत दे उत्ते, फलयफरहू बस सिर निभा के नहीं रखना चाहिए, मत्थे दे उत्ते पट नहीं आवने चाहिए, चेहरे दे उत्ते नागवारी ते बेकरारी नहीं होनी चाहिए। फलयफरहू बस गज बज के अल्लाह का शुक्राना अदा करना चाहिए। कुल महबूब फरमा दियो बिफज़लिल्लाह, अल्लाह दा फजल थी बनेगी, व बिरहमतिही अल्लाह दी रहमत थी बनेगी, फबिज़ालिका फलयफरहू बस इस नेमत दे उत्ते तुसा जश्न मनाया करो, गज बज के खुशी का इजहार करो। मेरे दोस्तों फजल क्या होता है? फजल का मतलब अल्लाह का करम है, फजल का मतलब अल्लाह की मेहरबानी है, फजल का मतलब अल्लाह की तरफों इनाम है, फजल का मतलब अल्लाह की तरफों रहमत है, फजल का मतलब अल्लाह की तरफों नवाजिशात है, कि रहमत की बरसात है। रब आता पे मैं फजल करा वक्त भी तेन खुश होना चाहिए, मैं रहमत करा वक्त भी तेन खुश होना चाहिए। ऐ बारी ताला तेरे फजल ता बेशुमार है, तेरे फजल ता लातादाद है, तेरे फजल ता बेहिसाब है। मेरे दोस्तों सेहत अल्लाह दा फजल, दौलत अल्लाह दा फजल, इज्जत अल्लाह दा फजल, अच्छी सूरत अल्लाह दा फजल, अच्छा नाम अल्लाह दा फजल, अच्छा मकाम अल्लाह दा फजल, अच्छा मकान अल्लाह दा फजल, चंगी दुकान अल्लाह दा फजल। ऐ बारी ताला मकान मिले जश्न मनाओ, दुकान मिले जश्न मनाओ, सेहत मिले जश्न मनाओ, इज्जत मिले जश्न मनाओ, अजमत मिले जश्न मनाओ, रिफत मिले जश्न मनाओ। जवाब आसी नहीं, सेहत होवे गज बज के लोकां नूं न दसा, दौलत होवे गज बज के लोकां नूं न दसा, इज्जत आवे गज बज के लोकां नूं न दसा, पुत्र मिले गज बज के लोकां नूं न दसा, धी मिले गज बज के लोकां नूं न दसा, कारोबार चमके गज बज के लोकां नूं न दसा, तेरी इज्जत वधे गज बज के लोकां नूं न दसा। मौला हिंद तेरे फजल ते तू आदा मेरा फजल थीवे ते गज बज के जिक्र करना चाहिए। ते शरीयत मुस्तफा दसेंदी है सेहत अल्लाह दा फजल है, लेकिन हो सकता है तू अपनी सेहत दा जिक्र करे, मजमे विच कोई इंज दा बैठा होवे जेड़ा बीमार होवे, तू तो सेहतमंद है ते उस दे दिल दे अंदर गल आई कि मैं बीमार हां। ढा दे मंदिर, ढा दे मस्जिद, ढा दे जे कुछ ढेंदई, पर किसी दा दिल न ढाई, रब दिला दे विच रहंदा। फरमाया सेहत लोगों के सामने न दसो, बीमार होया तो
دل ٹوٹ ویسی پتر اللہ دا فضل لوکاں دے سامنے نہ نچاوو ہو سکدا کوئی انج دا بیٹھا ہوے جس دی نرینہ اولاد نہ ہوے جس دا پتر نہ ہوے کہ اس دا دل ٹوٹا اللہ ناراض ہو ویسی دھی اللہ دا فضل لیکن ہو سکتا ہے کوئی انج دا بیٹھا ہوے جیڑی دھیاں دے واسطے ترسدا پیا ہوے اگر تے خوشی دا اظہار کیتا اس دے اوتے غم آ ویسی اگر تو دکان تے جشن منے سے ہو سکتا ہے کوئی انج دا ہوے جڑا پرائی دکان تے کھلوتا ہے اس دا دل بھی ٹوٹ ویسی المختصر کرے دے ہیں مولا صحت بھی تیرا فضل ہے دولت بھی تیرا فضل ہے عزت بھی تیرا فضل ہے عظمت بھی تیرا فضل ہے پتر بھی تیرا فضل ہے دھی بھی تیرا فضل ہے لیکن انہاں فضلہ تے خوشی نہیں کر سکتے بات کیڑا فضل ہے جس دے بارے تو آتا ہے کہ جڑے اے آوے نا فَلْيَفْرَحُوا بات گج بج کے جشن منایا کرو تے اللہ فرمیندہ ہے وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ بِأَنَّ لَهُمْ مِنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا اے لوگو عزت نکا فضل دولت نکا فضل دھی نکی فضل پتر نکا فضل مکان نکا فضل آمینہ دلال سب تو بڑا فضل ہے دولت نکی ہے محمد وڈا عزت نکی ہے مصطفیٰ وڈا عزت نکی ہے آمد مجتبہ وڈا فرمایا نکے کام تے جشن نہ منایا کرو میں رب دا پنجا فضل تیوے بات تو سا گج وج کے ذکر کیتا کرو بات گج وج کے اللہ دا ناچ آیا کرو فَلْيَفْرَحُوا بات گج وج کے تو سا خوشیاں منایا کرو توجہ ہے جناب والا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اللہ رب العزت فرما رہے ہیں اے محبوب مصطفیٰ اپنی امت نو دے ساتھ چھوڑو جنلے میں اللہ توالے اتے فضل کر رہا عزیزم تھوڑا جے اس نو سیٹ کرو ماشاءاللہ سونا چلیں دے پہو تھوڑا جیا اس نو مزید سیٹ فرماؤ اللہ تعالیٰ تواری عزت دے اندر برکتہ فرماوے اچھی آکو ذرا سبحان اللہ اور اچھی آکو ذرا سبحان اللہ آواز کھول دیو میں مائک پچھا چکر ایسا تو سا آواز کھولو چاہ اچھی آکو ذرا سبحان اللہ میرے دوستو اللہ پاک فرما رہے ہیں محبوب مصطفیٰ اپنی امت رو ارشاد فرماؤ علم میں اللہ توالے اتے فضل کرا میں اللہ توالے اتے رحمت کرا فَلْيَفْرَحُوا ود گج وج کے اس دا ذکر کیتا کرو میں عرض کی تھی دولت اللہ دا فضل ہے لوکاں دے سامنے اظہار دی اجازت نہیں عزت اللہ دا فضل ہے لوکاں دے سامنے اظہار دی اجازت نہیں دھیاں اللہ دا فضل ہے لوکاں دے سامنے اظہار دی اجازت نہیں پتر اللہ دا فضل ہے لوکاں دے سامنے اظہار دی اجازت نہیں کیونکہ پتر تیرا جمے تو خوش ہو سے لازمی نہیں گوانڈی خوش ہوئے کاروبار تیرا چمکے تو خوش ہو سے لازمی نہیں رشتہ دار خوش ہوئے لیکن محمد مصطفیٰ نبیہ دا تاجدار سادی محمد سرکار اے جیا فضل ہے جی اگر بندہ اس دا جشن مناوے نا گوانڈی بھی خوش تھی ویدہ ہے جی اس دا جشن مناوے رشتہ دار بھی خوش تھی دے جی اس دا جشن مناوے یار بھی خوش تھی دے اس دا جشن مناوے خود محمد سرکار بھی خوش تھی ویدی ہے کہ جس تے مصطفیٰ خوش ہو ویدے بات اس گلتی آپ خدا بھی خوش ہو ویدہ خدا نمایا ایہ فضل ہے جس دے موقع تے میں تو ان آڈا ہاں گج وج کے جشن منایا کرو تے ہوا خیر مما یجمعون جلے چرچے کرنے ہو مرنا تبات خرچے بھی کرنے پوندے ہیں جلے چرچہ کرنا ہوئے بات خرچہ بھی بڑھدا ہے کہ رب آتا پی ہے آج لوگ سوچیں دے ہیں وہ یار میلاد تے لا چھوڑے مصطفیٰ دے جشن دے ذکر بچ دے چھوڑے سادی جیب تا ہزار آئی استاد دی گلنا میں چھا کے 500 والا نوٹ دے چھوڑے اوئے ہوئے یہ تو 500 گھٹ تھی گیا اللہ آدھے نہیں ہوا خیر مما یجمعون اے جڑا تے 500 لنگر دی وچوان کے رلایا آئی نا ہوا خیر اے چنگا ہی مما انہا پیسہ تو یجمعون جڑا تو جوڑ کے رکھیں دا ہونا ہے اور جڑا تو جوڑ کے سوال کے تے اکاؤنٹ اچ رکھ کے تے جیب اچ بٹوے اچ پا کے بار گیڑ کے رکھیں دے قرآن آدھا ہے لوگ پتہ ہے کہ کریں دے پیسہ دے معاملے دے اندر الذی جمع مالا و عددا اے مال
جمع کریں ہیں، بار بار گنتی کریں ہیں، تنخواہ گھن کے اتھائیں گنتی کریں کہ 50,000 پورا ہے کہ نہیں، گھر آ کے بات گنتی کریں لیکن 50,000 پورا ہے کہ نہیں، بازار دا چکر لا کے بات گنتی کریں کہ ڈا لگ گیا 40 بچہ ہے پورا ہے کہ نہیں، لیکن رب آدھا ہے ہوا خیر مما یجمعون، ایک او جمع ہے جیڑا تیرے کول جمع ہے، ایک او جمع ہے جیڑا میرے کول جمع ہے، جیڑا تیرے آل ہے، تیرے مرن تو بعد پتر گھن ویسی، تیرے مرن تو بعد دھی گھن ویسی، تیرے مرن تو بعد رشتہ دار گھن ویسی، تیرے مرن تو بعد تیرا کوئی یار گھن ویسی، لیکن جیڑا میں نے دیتا ہی نا اتنے میرے کل کمیٹی پوائی ہوئی ہے، قیامت دے دہاڑے آسے دا انتا میں 100 کر کے بلا چھوڑے سا، 50 انتا 500 کر کے بلا چھوڑے سا، 1000 انتا دا گناہ کر کے دا 1000 کر کے ولا لے سا، پتہ چلا رب آت ہے نبی دے جشن سے لاون نال، جیڑا بچا کے رکھ دیو ایک فنا ہو گیا، جیڑا لا کے رکھ دیو ایک بقا ہو گیا، جیڑا تے جوڑے ہے ایک مک گیا ہے، جیڑا اللہ دی بارگاہ تے محمد دی بارگاہ میں ٹوریا ہمیشہ واسطے تیرے واسطے رک گیا۔ توجہ ہے جناب والا، توجہ ہے جناب والا، اچھی آپ ذرا سبحان اللہ۔ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندے نے میں سنے لجپال آمینہ دے لال محمد مصطفیٰ دے نال سفر دے وچ ہاس تے فرمایا میں نے کتھائیوں نا درود پاک پڑھن دی آواز آندی ہائی، میں اگے ڈٹھا نہ انسان نہ حیوان نہ کوئی پرندہ نہ کوئی کیڑا نہ کوئی مکوڑا، لیکن درود چلتا پیا نال تھوڑا تھوڑا، نہ کوئی انسان نہ کوئی حیوان نہ کوئی پرندہ نہ کوئی کیڑا نہ کوئی مکوڑا، لیکن آواز وددا ویندہ درود دا تھوڑا تھوڑا، اگے ڈٹھا کوئی نظر نہ آیا، پیچھے ڈٹھا کوئی نظر نہ آیا، سچے ڈٹھا کوئی نظر نہ آیا، کھپے ڈٹھا کوئی نظر نہ آیا، آخر میں بڑا دماغ لڑایا، جڑلے حال نظر نہ آیا، محمد دی بارگاہ دے اندر اپنے ہتھاں نو سمجھو پیراں تے لایا تے عرض فرمایا، توجہ ہے جملہ تے بھی توجہ کرو، جی آپ ذرا سبحان اللہ، محمد دی بارگاہ وچ عرض فرمایا تے حضور دے قدماں تے ہاتھ رکھ کے مسئلہ پوچھوایا، علی او ہے جی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے دور دے اندر مسئلہ ہوئے نا تے حل مرتضی کریندا ہے، جی جناب عمر نو کوئی مسئلہ آوے نا تے حل مرتضی کریندا ہے، جی جناب عثمان نو کوئی مسئلہ بڑھے نا تے حل مرتضی کریندا ہے، لیکن آج مسئلہ بن گیا ہے مرتضی نو، جیڑے دے بارے مصطفیٰ نے آکھیا ہے انا مدینۃ العلم و علی بابھا، میں علم دا شہر ہاں علی ادا بوا ہے، توجہ کرے آئے، میں علم دا شہر ہاں علی ادا دروازہ ہے، جس ٹائم دنیا آلانو مسئلہ بڑھے مرتضی حل کردہ ہے، جنن مرتضی نو حسلہ بڑھ گیا، مرتضی جاندہ آئی اج مسئلہ مصطفیٰ حل کرے سی، دنیا دے مسئلے مرتضی کل آدے، مرتضی دا مسئلہ مصطفیٰ کل آیا، عرض کی تھی یا رسول اللہ درود دی آواز تو آتی ہے، درود پڑھن آلہ نظر نہیں آدھا، مسلم شریف دی حدیث ہے، مصطفیٰ نے فرمایا اور سامنے ایڑا پہاڑ ہے نا اس دی اٹھتے ایک وٹا ہے، فرمایا او وٹا ایڑا اعلان نبوت تو بھی پہلے میرے اٹھتے درود پڑھدا آئی، اتھے کھلو کے میں عرض کریندہ پیا ہاں، حضور نے فرمایا علی او سامنے پہاڑ ہے، پہاڑ تے وٹا بے شمار ہے، لیکن تیرا جاندہ نبیاں دا تاجدار ہے، ان وچوں کیڑا میں محمد دا وفادار ہے، پہاڑ ہے، پہاڑ تے وٹا
محمد تے درود پڑھدا پیا ہے میں آدھاں پہاڑ تے وٹے لکھاں نہیں کروڑا نہیں ارباں وٹیاں دی ذات بھی کوئی نہیں وٹیاں دی منہ وچ بات بھی کوئی نہیں وٹیاں دی ذات بھی کوئی نہیں تے انہاں دی زبان نال بات بھی کوئی نہیں شکل بھی نہیں عقل بھی نہیں قوم بھی نہیں قبیلہ بھی نہیں پہاڑ تے لکھا نہیں کروڑا وٹا سارے وٹے ایک بار مگر مصطفیٰ نو خبر ہو گئی چپ کیڑا راند ہے میرے تے درود کیڑا پڑھ دے کروڑا وٹے مصطفیٰ جان گئے ان وٹیاں وچوں درود پڑھن آلا کیڑا ہے وہ جیڑا چپ نو جان سکدا ہے کیا وہ نہیں جاندا رمضان آباد وچ درود پڑھن آلا کیڑا بیٹھا ہے وٹے دی شکل بھی نہیں عقل بھی نہیں قوم بھی نہیں قبیلہ بھی نہیں شہر بھی نہیں گاؤں بھی نہیں ذات بھی نہیں بات بھی نہیں لیکن لباں تے مصطفیٰ دی نعت تے جے وٹے تے لباں دی مصطفیٰ دی نعت ہوئے مصطفیٰ اُدی سیاہ پر رکھیندا ہے کیا مصطفیٰ انہا غلامہ نو کرنا جاندہ ہو سی تیری ساڑی تا شکل بھی ہے عقل بھی ہے قوم بھی ہے قبیلہ بھی ہے ذات بھی ہے جس نے مصطفیٰ بن ذاتاں آلہ نو جان دے تے وقت مصطفیٰ دیاں پڑھن آلے ناتاں آلہ نو کی میں بلا سکتا ہے توجہ ہے جناب والا اچھی آنکھوں ذرا سبحان اللہ سونا لج یا رسول اللہ سونا لجپال دنیا تے جلوہ گر ہو گیا توجہ ہے جناب والا ام المومنین مصطفیٰ دی بھی اماں جان ساراں دی وڈی اماں جان سونی اماں اس اماں تے ساریاں اماں قربان جناب آمنہ سلام اللہ علیہا آپ فرمیندیاں نے خارجا منی نور ایک گلنا تُساں سن رکھیں میں ایک نوے انداز دیون لگا فرمایا جلد سونا آیا نا فرمایا ادھے نال نور بھی آیا سونا آیا نا تے دلانو سرور بھی آیا سونا آیا نا تے بجھے ہوئے چہرہ تے کچھ نور بھی آیا میرے وچوں نور نکلا فرمیندین میں بیٹھی ہاں مکے دے اندر جڑلے وہ چمکار نکلی نا وہ لیٹ بلی نا ملک شام دے اندر وڈیاں کوٹھیاں ہان وڈے چبارے ہان وڈے محل ہان فرمایا مکے وچ بے کے شام دے محلات میں اپنیاں اکھیاں نال لیتی بیٹھ گئی نیٹ تے سرچ کر کے دکھائے مکہ تے شام دا فاصلہ 2000 کلومیٹر تو زیادہ ہے کوئی آکھے ایک مولی کیڑی گال کریندا پہ ہیں جتھے اماں آمنہ ہائی سامنے دیوار ہائی اس دے پچھلے پاسے غار ہائی نال وڈا پہاڑ ہائی دیوار تو پار نظر نہیں آ سکتا اے اماں دی نظر دیوار بھی کراس کر گئی اگلے غار بھی کراس کر گئی پرلے پہاڑ بھی کراس کر گئی تے نال دریا بھی کراس کر گئی تے جناب ایڈے ملک بھی کراس کر گئی کوئی اتھے اپڑ کیویں سکتی ہے تو آدھی زبان دے اندر تو آپ کو میں سمجھا چھوڑے نا پہلے دعا چلے نا اللہ تعالیٰ توان تے من حادثہ تو محفوظ فرماوے اللہ ہر کہنوں ایکسیڈنٹ تو محفوظ رکھے اللہ نہ کرے جے کسے نال حادثہ ہو بنے وہ بندہ سڑک تو اٹھی کے گھر آ بنے اگلے دہاڑے پیو نو آکے بابا لات دا درد نہیں مکدا پیو کسی چال پتر ڈاکٹر تائیں ویندے ہیں
ڈاکٹر کو اپوائنٹمنٹ ہوئی، دوائی واسطے پہنچے، ڈاکٹر نے ہاتھ لایا کہ بچے نے چیک ماری، ڈاکٹر آکھا لالا گل سن، وانج نال ہی لیبارٹری تے وانج کے بچڑے دا ایکس رے تا ذرا کرا کے آ، مین شاید پتہ نہیں لگدا پیا اے نہ ہووے کڈائیں ہڈی فریکچر نہ ہووے، ڈیمیج نہ ہووے، گل سمجھ آندی پئی ہے؟ میں عقیدہ دیونا چاہتا ہوں، فرمایا ہڈی کڈائیں فریکچر نہ ہووے، ڈیمیج نہ ہووے۔ ابا بھجدا بھجدا گیا، اس نے پتر دا ایکس رے کروا کے واپس آیا، ڈاکٹر نو رپورٹ تکائی، ڈاکٹر ایویں کر کے ڈٹھی نا بالکل واضح طور تے نظر آندا پیا آئی کہ ہڈی جڑی ہے تھوڑی جی ڈنگی تھئی ہوئی ہے، ہڈی تھوڑی جی ترٹی ہوئی ہے، توجہ ہے جناب والا، ہڈی ڈنگی تھئی ہوئی ہے، ہڈی تھوڑی جی جھات ہوئی ہلی ہوئی ہے۔ اس آکھا اے لالا دیکھ گئے کتھوں تیرے پتر دی ہڈی فریکچر ہے، اتھوں فریکچر ہے۔ او ڈاکٹر جنوں پہلے نظر نائی آندا پیا، ہن انگل راہ کے دکھیندا پیا اتھوں ہڈی دا مسئلہ بنا ہویا ہے۔ جلے تیں پتر نو ڈاکٹر نہیں بلکہ لیبارٹری آلے دے کول کھڑا، اس ایمیار لات سیدھی رکھی، اتو مشین دی نظر پوئی، مشین شوا ماری، پتر دے پیر تے کپڑا ہائی، تلے چمڑا ہائی، اس تو تلے گوشت ہائی، لیکن جلے ایکس رے ہویا کپڑا بھی ہٹ گیا، چمڑا بھی ہٹ گیا، گوشت بھی ہٹ گیا، کہ واضح طور تے ہڈی نظر آ گئی۔ اوے اج دی لیبارٹری دی مشین تے تین تے مین ہے، مشین تین مین ہے یقین، اے کوڑ نہیں مرندی، حتیٰ کہ ایکس رے دے ٹائم کپڑا بھی ہائی، اس ہٹا چھوڑا، اتو چمڑا بھی ہائی، اس مکا چھوڑا، تلو گوشت بھی آئی، اس ہٹا چھوڑا، کہ تین واضح طور تے ہڈی دکھا چھوڑا۔ اوے اگر آج دی مشین کپڑا ہٹا سکتی ہے، چمڑا ہٹا سکتی ہے، گوشت ہٹا سکتی ہے، ہڈی دکھا سکتی ہے، جے بندہ مشین بناوے لکیوں ہوئیاں سیاں نظر آ سکدیاں ہیں، جے رب چاہے اگو دیوار بھی ہٹا سکتا ہے، جے رب چاہے پہاڑ بھی ہٹا سکتا ہے، جے رب چاہے غار بھی ہٹا سکتا ہے۔ مکے وچ بیٹھ کے مصطفیٰ دی اما نو 2000 کلومیٹر دور دے محلات دکھا سکتا ہے۔ توجہ ہے، سنو سو یا دعا چا کرو تو ادھی سبحان اللہ دے سی۔ الحمدللہ کل میں 4 تقریراں کرنی ہیں، جو تسا نہ سن سو کہ ہون اچھے سنے سو، آج دی میں تریجی کریں دا بیٹھا، اچھی آکو ذرا سبحان اللہ، اور اچھی آکو ذرا سبحان اللہ۔ یہ کیویں گال لے کہ اماں نو ایڈے دوروں نظر آ گیا، کیونکہ ڈاکٹر صاحب دی محفلے چ بیٹھے ہیں تو میں ڈاکٹری والی گل کیتی ہے، ہن تو تمہیں سمجھ آ گیا کہ نہیں آ گیا؟ اس انسان دی بنائی ہوئی شے تے ایمان تے یقین ہے کہ رب رحمان دی طاقت یقین کوئی نہیں، کہ انسان لکیاں ہوئیاں دسا سکتا ہے، دکھا سکتا ہے، سامنے نکھار کے آن سکتا ہے، بس رب رحمان دی مصطفیٰ دی اما نو سب کچھ دکھا بھی سکتا ہے، سمجھا بھی سکتا ہے، سامنے واضح فرما بھی سکتا ہے۔ اے اما جی آدھی ہے تنن سونا آیا، خارج منی نور، میرے وچو نور نکلا تے مکے وچو بہ کے میں شام دے دی بیٹھی ہاں۔ اے ہے اما جی، اور جس دی آمن دی وجہ تو اما نو اللہ نے اے دی نظر دیتی، اتھے بہ کے دی خبر دسیں دی پئیے، تک رکھیں دی پئیے، جس دی برکت دی وجہ تو ماں دی ایڈی شان ہے، کیا او محمد مدینے بہ کے رمضان آباد آلہ رو نہیں سمجھدا پیا، جس دی اماں اتھے با کے اتھے دے محلات تے اتھے دے منارے دیکھ سکتی ہے، او محمد مصطفیٰ مدینہ بہ کے رمضان آباد آلہ دا میلاد بھی
دیکھ سکتا. توجہ ہے جناب والا. وہ کسی اور دا نبی ہو سی جنہوں کچھ پتہ نہیں لگدا. سادہ جیڑا ہے انہوں سارا کچھ پتہ ہوندا ہے. سارا جیڑا ہے نا وہ سارا کچھ جاندا ہے. انہوں ساریاں خبراں ہیں کہ سارے نبی جیا کوئی ہے ہی نہیں. کوئی چبل ہو سی, کوئی جاہل ہو سی, کوئی دیوانہ ہو سی, کوئی مجنون ہو سی جیڑا آکھے میں تے نبی ہکو آ رہا ہیں. آؤ حدیث سنو. صحابی دا نام ہے حضرت ابو قتادہ رضی اللہ تعالی عنہ. آپ فرمینے مصطفیٰ دے نال ایک سفر دے وچ ہاسے تے فرمایا سفر کردیاں نا ساڈے کول پیویں دا پانی مک گیا. اساں مصطفیٰ دی بارگاہ وچ حاضر ہوئے. عرض کیتی یا رسول اللہ پانی کوئی نہیں. حضور اے نہیں آکھا جے کوئی نہیں تے اللہ کولو منگو, اللہ کولو منگو. آج کوئی اٹھی کھلون دے فقط اللہ سے مانگو. بھائی کیوں؟ مصطفیٰ نے بتایا ہے. کوئی مصطفیٰ تین پڑھایا ہے یا صحابہ نو پڑھایا ہے؟ مصطفیٰ تین زیادہ دسایا ہے یا ابو بکر صدیق نو دسایا ہے یا جناب عمر نو دسایا ہے یا جناب عثمان نو دسایا ہے یا جناب علی نو دسایا ہے؟ انہوں کسے ملا پڑھایا ہے کہ صحابہ نو محمد رسول اللہ پڑھایا ہے؟ صحابی آیا عرض کریں دیں یا رسول اللہ پانی مک گیا ہے. وات سونے ہو دیو, سونے ہو پانی دا انتظام کرو. حضور اے نہیں آکھا یہ تو شرک ہے, محمد الرسول اللہ سے مانگنا گناہ ہے. نہیں نہیں, مصطفیٰ آپ پڑھایا ہے. عرش تے کچھ کریندہ ہے یا فرش تے کچھ کریندہ ہے, پہلے خدا کریندہ ہے بعد اس دی اجازت دے نال محمد مصطفیٰ کریندہ ہے. مصطفیٰ نے آکھیا کوئی پانی ہے تو دیکھول. صحابہ نے آکھا یا رسول اللہ ایک کا پیالہ پانی دا ہے. حضور نے فرمایا اور ایک گھن آؤ. صحابہ پانی گھن کے مصطفیٰ دی بارگاہ دے اندر پہنچے. سونے نے او اپنا ید اللہ والا ہاتھ پیالے دے وچ رکھیا. صحابہ آگے اساں اٹھا حضور دی انگلیاں وچوں اکا پانی دے پمپ جاری ہو گئے, بڑے بڑے چشمے جاری ہو گئے. ایک پیالہ پانی ہائی کتنے بندیاں پیتا؟ 1000 نہیں, 5000 نہیں, 10,000 نہیں, 15,000 نہیں, 20,000 نہیں, 25,000 نہیں, 29,000 نہیں. حضرت ابو قتادہ آدھین اس ٹائم پورے 30,000 جنے ہاسے کہ پانی آئی ہکا پیالہ. لیکن جدن پیالے نال مصطفیٰ دا ہاتھ لگا فرمایا 30,000 رج کے پانی پی گیا. او جڑا آت ہے میں تے نبی ایک کو آ رہے تساں ایک ایمیں کرائے گور میں دی بوتل کھڑائے تو مولی جی جے تساں تے نبی ایک کو آ رونا ادھا پرافٹ تو آڈا تے ادھا ساڈا ادھے وچ ہاتھ رکھ کے ایک بوتل نو ذرا ڈا بوتلاں تے بنا کے دکھاؤ نا. سادہ نبی تا او ایک پیالے نو 30,000 تے اپڑا چھوڑیندہ ہے. پیو مر سکتا ہے, ماں مر سکتی ہے, نسل مک سکتی ہے, لیکن مولوی کدائیں انج دی کرامت دکھا بھی نہیں سکتا. ایک معجزہ مصطفیٰ دا ایک کا پانی دا پیالہ 30,000 صحابہ بس. صحابہ آکھا نا بس کداں؟ فرمایا 12,000 ساڈے نال گھوڑے ہان, انہاں گھوڑا بھی رج کے پیتا لیکن پانی پیالے دے وچ حالے بھی باقی موجود آئی. اچھا بس انہاں کھنا 12,000 ساڈے نال اٹھ بھی آئی تے ایک اٹھ 100 بندہ تو ود پانی پی ویندے. فرمایا اساں انہاں نو بھی رجایا, اٹھاں نو بھی رجایا, بندیاں نو بھی رجایا, گھوڑیاں نو بھی رجایا,
لیکن پانی حالے بھی اتنا آئی جتنا مصطفیٰ دے ہاتھ لگن تو پہلے موجود آئی۔ اے کون ہے؟ اے او ہے جیڑا دنیا تے آوے تے اللہ تعالیٰ برکتہ فرما چھوڑے دے۔ اے او ہے جیڑا دنیا تے آوے تے اللہ دکھیاں دے دکھ دور فرما چھوڑے دا۔ توجہ ہے جناب والا، او محمد مصطفیٰ دنیا تے جلوہ گر ہویا حضور دے آمن تو پہلے جڑیاں پہلیاں امتاں ہن نا انہاں دے ہر چوک تے مسجد کون آئی ہوندی، انہاں دے ہر نکر تے نماز دی جھا کون آئی ہوندی، خاص جھا ہوندی آئی، اتھے او نماز پڑھ دے ہان۔ لیکن جدن سونا لجپال آیا نا بندہ بازار وچ ہوئے پڑھے اللہ وطوی قبول فرما گیا، بندہ دکان چوئے پڑھے رب رحمان وطوی قبول فرما گیا، بندہ زمین تے اپنی حل ویندہ ودا ہوئے اتھے پڑھے اللہ وطوی قبول فرما گیا، بندہ گھر وچ پڑھے اللہ وطوی قبول فرما گیا، بندہ مسجد وچ پڑھے اللہ وطوی قبول فرما گیا۔ کوئی پہلی امتاں پورے شہر دے وچ ہکے جا دے ون کے نماز پڑھ دی ہائی، عبادت کر دی ہائی تاں قبول ہوندی ہائی، لیکن کملی والے لجپال دے آمن دی ویڈی برکت تھی ہے۔ اگر بندہ مکان تے پڑھے وطوی قبول ہے، دکان تے پڑھے وطوی قبول ہے، بازار وچ پڑھے وطوی قبول ہے، کسی پیر دے مزار تے پڑھے وطوی قبول ہے۔ وجہ کیا ہے؟ مصطفیٰ نے فرمایا جو علت لیل ارض مسجدا و طہورا، فرمایا جدن میں آکے زمین تے پیر لایا ہے میرے پیر لاؤن دی دیر آئی، اللہ ساری زمین پاک فرما چھوڑے، اگے زمین نا پاک آئی، جدن آئی محمد دی ذات آئی، مصطفیٰ دی پیر دے لکڑ دی اے برکت ہے، اللہ کل کائنات نو پاک بنا چھوڑائے۔ لوگ آدھیں مصطفیٰ دے آمن نال کے مل لے، مصطفیٰ دے آمن نال اے مل لے، اللہ ساری زمین نو پاک فرما چھوڑے۔ لوگ آدھیں نبی کے دیتا، نبی نال کے فائدہ ہویا؟ پہلی امت چوری کرے ہا متھے تے لکھا ویندائی چور ہے، شراب پی کے نکلیا متھے تے لکھا ویندائی شرابی، زنا کر کے ہٹیا دھا کے نکلیا لکھا ویندائی زانی، جوا کھیڑ کے آویا لکھا ویندائی جواری، یا متھے تھے یا بوئے دے بار لکھا ویندا ہائی۔ وجنن آمینہ دا لال آیا سونے ہتھاں نو چایا، آمینہ دا لال آیا سونے ہتھاں نو چایا تے اپنے رب نو منوایا، آمینہ دا لال آیا سونے ہتھاں نو چایا تے اپنے رب نو منوایا۔ مولا آخری امت میری ہے، زنا بھی کر باسن، شراباں بھی پی باسن، چوریاں بھی کر باسن، ڈاکے بھی مار باسن، جواری بھی تھی ویسن، ہر قسم دے گناہ کرے سن، سونیاں انہاں ہتھاں دا صدقہ، انہاں ہتھاں دا صدقہ انہاں دے متھاں نو سلامت رکھی۔ مونگ ڈھلے ہو انہاں ہتھاں دا صدقہ انہاں متھاں نو سلامت رکھی، اگے کوئی گناہ کرے ہاں متھے تے لکھی دا ہائی، لیکن تو میں ہر کام کریں دے پائے ہیں، وطنی تیرے میرے چہرے چمک دے پائیں، تیرا میرا کمال نہیں، کمال سارا آمینہ دے لال دا ہے، تیری میری وڈیائی نہیں، کمال تے کمال سارا محمد مصطفیٰ دا ہے۔ مصطفیٰ نے آکھیا میرا امتی زنا بھی کرے سی، شراب بھی پی سی، جھوٹ بھی بول سی، چوری بھی کرے سی، ڈکیتی بھی کرے سی، لیکن مولا انہاں دے گناہاں نو نہ دیکھے، انہاں دی برائی نو نہ دیکھے، انہاں دی بے حیائی نو نہ دیکھے، میں محمد دی مصطفی نو دیکھے، انہاں دی بے حیائی چھوڑ کے مصطفیٰ دی مصطفی دیکھ کے انہاں دے گناہاں نو معاف فرما چھوڑے۔ آدھن مصطفیٰ کے دیتا، مصطفیٰ اے دیتا،
کہ تیرے میرے چہرہ نو مصطفیٰ سلامت فرما گیتا۔ پہلے دور دے لوکاں دے مختلف طریقے ہاں، بندہ مر ونجیا عرب دے حالات چاہ کے پڑھائے۔ کچھ لوگاں دا یہ طریقہ بندہ مر ونجیا انہوں پہاڑ تے سٹ آندے آن، گرجاں آسن، کان آسن، گوشت پٹ پٹ کے کھاسن۔ کچھ لوگاں نال اے طریقہ ہویا جسم اتھے تک مٹی دے اندر دفنا دے منا، سیر بار رکھنا۔ کچھ دا اے طریقہ ہائی انہوں نے آگ دے اتے ساڑ چھوڑنا۔ وقت آمینہ دا لال آ گیا، رب دے چہرے تے جمال آ گیا۔ آمینہ دا لال آ گیا، اللہ دا چہرہ تیرے میرے یار چہرے یار نہیں، او بے مثل تے بے مثال ہے، او لا زوال ہے با کمال ہے۔ فرمایا ہون امتی ذلیل نہیں ہونا چاہیدا۔ اے اعتراض کیتا ویندا ہے، اوے مسلمانوں تہاڈا کیڑا اے تساں کم شروع کیتا ہویا ہے جلے تہاڈا کوئی بندہ مر ویندا ہے تساں اونوں دھویندے بھی ہو، تساں غسل دیویندے بھی ہو، نواں جوڑا یعنی کفن منگویندے بھی ہو تے وقت اونوں پویندے بھی ہو تے اپنے ہاتھ نال دفنیندے بھی ہو تے اُتے مٹی سٹیندے بھی ہو۔ فرمایا بھولیو اے نواں جوڑا کسے غریب نو دے وہا، ایک کفن دا کپڑا اس خرچے تے کسی دی دھی نو جوڑا گھنا دے وہا۔ ایک کام ہے کہ بندہ مر گیا ہے تساں قبر اچ رکھ آئیو، نوا جوڑا بھیجا آئیو۔ تے اس گل دا جواب میرے مرشد شاہ نصیر الدین نصیر شاہ گیلانی دیتا۔ آپ فرمایا لوگو تساں پوچھ دے ہو قبر دے اندر جیڑا ویندا پیا ہے اس نو دھوامن دی کیڑی لوڑ ہے، کفن پوامن دی کیڑی لوڑ ہے، غسل دیوامن دی کیڑی لوڑ ہے، نوا جوڑا لوامن دی کیڑی لوڑ ہے۔ فرمایا گل اے ہے جس ٹائم بندہ قبر دے اندر ویندا ہے، قبر دے اندر بندے کو اترائے سوال تھی دے۔ پہلا سوال ہے من ربو کا، تیرا رب کون ہے؟ دوسرا سوال ہے ما دینو کا، تیرا دین کیا ہے؟ تیسرا سوال ہے ما کنت تقول فی حق حاضر رجل، سامنے چہرہ محمد مصطفیٰ دا آونا ہے، سامنے چہرہ آمد مجتبیٰ دا آونا ہے، سامنے چہرہ نبیان دے تاجدار دا آونا ہے، سامنے چہرہ نبیان دے تاجدار تے محمد سی شان دا آونا ہے۔ میرا مرشد آد ہے کفائے دوایا اس واسطے گیا، غسل دوایا اس واسطے گیا، نوا جوڑا لوایا اس واسطے گیا کہ بندے دا یار آوے، بندے دا دوست آوے، بندے دا محبوب آوے، بندے دا قریبی آوے، بندے دا عزیز آوے۔ بندہ سجدہ بھی ہے، بندہ سوردہ بھی ہے، بندہ نکھرتا بھی ہے، بندہ تھاندہ بھی ہے، بندہ کپڑے پہندہ بھی ہے۔ کس واسطے؟ میرا یار آ رہا، میرا دوست آ رہا، میرا عزیز آ رہا۔ فرمایا اس واسطے غلام مصطفیٰ نو دوایا وید ہے، کفن پوایا وید ہے، خوشبو نال دوایا وید ہے، قبر وچ لہایا وید ہے تاکہ نظر بعالم پاکیزگی پڑے ان پر، کیونکہ انہاں اکھیاں نال محمد دا دیدار ہونا ہے، انہاں اکھیاں نال مصطفیٰ دی زیارت ہونی ہے۔ فرمایا اس واسطے بندے نو پاک کر کے مصطفیٰ دی بارگاہ وچ اپڑایا ویندا ہے، نظر بعالم پاکیزگی پڑے ان پر مسافران لحد، اس لیے نہا کے چلے۔ اتھاون پتی لوڑ کو نہ ہویا، نہاون دی لوڑ کو نہ ہویا، سجن دی لوڑ کو نہ ہویا، سفرن دی لوڑ کو نہ ہویا، جے قبر وچ محمد دے آمن دی لوڑ نہ ہویا۔ اے ساری تیاری آمینہ دے لال واسطے ہے، محمد دی شان دے واسطے ہے۔ کہ جناب جنہیں سوال پوچھا ویسی من ربو کا ما دینو کا، تیجا سوال ما کنت تقول فی حق حاضر رجل، دنیا دے اندر محمد دے بارے کے آدھا ہائیں کہ میں جڑا بول ساں، میں تا اپنے پیر دے زبانی بول ساں، فرشتوں میرے کل کے پوچھ دے ہو ادھے بارے میں کے آدھا ہوں، میں جڑا میرے مرشد دسا مہر علی، میں تا لوکانو یہ دسندہ ہوں، مکھ چند بدر شاہ شانی ہے، مکھ چمک دی لاٹ نورانی ہے، کالی ظلم تے اکھ مستانی ہے، مخمور اکھاں ان مت بھریاں، ان ہستی دا عنوان آکھاں، رب سچے دی قرآن آکھاں، یا اکھیاں دا قرآن آکھاں، اس صورت نو میں جان آکھاں، اس جورت نو میں جان آکھاں، جانان کے جانے جہان آکھاں، سچے آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان تو شانہ سب بڑیاں اج پالیا کہ ہاں لباس تساں سڈے لٹ لے ہوش آواز تساں اساں گندیاں مندیاں دا پاس تساں یوتی کا رب
تساں فتردہ تھی پوری آس تساں لجپال کرے سی پاس اساں وشفا تشفا صحیح پڑیاں کی جن و بشر کی شاہ و گدا اٹھی جسمی نصیب او شان خدا اٹھے ہوش تے منہوں بول اٹھیا صبح سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا کتے مہر علی کتے تیری ثنا گستاخ یقین کتے جائے اساں کیسو سادے کل کے پوچھ دیو تو سنارا چلا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری توجہ ہے جاگ دے بیٹھے ہو جاگ دے بیٹھے ہو اچھی آنکھو ایک بندہ آئی اس نے کم از کم کیتے 100 سال گناہ کرن تو بعد فوت ہو گیا ہر گناہ اس بندے دے وچ آئی محلے داراں ادھے اپنے یاراں تے نال رشتہ داراں نپ کے لات وچوں تے گند آلے ڈھیر دے چا سٹا اس لائق نہیں اساں اس نو دفناؤں اس لائق نہیں کہ اساں اس دا جنازہ پڑھوں اللہ تعالیٰ نے وقت دے نبی جناب موسیٰ کو پیغام بھیجا اے موسیٰ جا فلانے گاؤں دے اندر میرا ایک پیارا روڑی دی ڈھیر تے بھی آئی اپڑ چاہ دھوا کفن منگا انو پوا جنازہ پڑھا قبر دفنا حضرت موسیٰ نے گل سنی جلدی جلدی پہنچے بندیاں کل پچھا فلانا بندہ کوئی کچھ آدھا اسی ہاں زانی اتھے پہ ہے دو جادہ اسی شرابی اتھے پہ ہے ڈاکو اتھے پہ ہے حضرت موسیٰ پہنچے آپ نے انہوں چایا انہوں دھوایا اپنے خرچے تے کفن منگوایا انہوں پوایا جنازہ پڑھایا قبر دے اندر دفنایا دفناون تو بعد اللہ دی بارگاہ دے اندر حاضر ہوئے مولا جی اجازت ہوئے تو سوال پوچھاں کیونکہ تیرے اگے تب دم مارن دی مجال ہی نہیں تے حکم دیتا میں لگا گیا تے حکم دیتا چاہ میں چاہ گیا تے حکم دیتا دھوا میں دھوا گیا تے حکم دیتا کفن پوا دیتا تے حکم دیتا جنازہ پڑھا دیتا تے حکم دیتا قبر رکھا دیتا دفنا دیتا لیکن مولا ایک تیدا حکم ایک لوکاں دی گل لوگ کوڑا تو سچا لوگ جھوٹا تو اچھا لوگ نیمے تو اچھا ہر دم کرم کموندا اللہ ستے بخت جگوندا اللہ پتھر وچ بھی گڑیا تاہی رزق ہمیش پچوندا اللہ جیڑا اس دا ذکر ہے کردا اس دا ذکر کروندا اللہ مولا لوگ کچھ آدھے تو تمام سونا آدھے میں تیرے حکم دی تابعداری کرنا ہویاں سب کچھ کیتا لیکن مولا جیڑی راز دی گل ہے او بھی تڑا سانا کیڑا تیرا پیارا ہائی کیڑا اس دا عمل تے اتنا چنگا لگے کہ لوگاں دے سامنے زنا شراب جوا ڈکیتی ہر برائی لیکن تو وقت بھی فرمایا وقت دے نبین کو جنازہ پڑھوایا اللہ نے فرمایا موسیٰ گل ہے اے لوگاں دی گل بالکل ٹھیک ہر بندے دی گل بالکل ٹھیک اس دے اندر سارے گناہاں لیکن گل ہے اے ایک دہاڑے کہ تیری کتاب تو رات پڑھدا بیٹھا ہے پڑھدیاں ایک جھاتے پہنچا اس جھاتے اپڑ کے اس نے کتاب نو تھوڑا اتھا کر کے نا اس کتاب دی اندر ایک لفظ چوم گدا وہ لفظ کیڑا ہے وہ لفظ محمد مصطفیٰ دا نا ہے وہ لفظ احمد مصطفیٰ دا نا ہے وہ لفظ نبی دے تاجدار دا نا ہے فرمایا اے
موسیٰ اے دس میں اس دی سیاہکاری دیکھا، اتی بدکاری دیکھا، اتی گناہگاری دیکھا، یا ایک لمحے دے واسطے محمد نال وفاداری دیکھا؟ فرمایا سیاہکاری بھی آئی، گناہگاری بھی آئی، بدکاری بھی آئی، او ایک پاسے کہ محمد نال محبت دی وفاداری ایک پاسے جلے میں اس دا ایک لمحے دا مصطفیٰ نال پیار لٹھا، میں سارے گناہ معاف کر چھوڑے، تیرے کل جرادہ پڑھا کے پکا پکا جنتی بنا چھوڑے، کیونکہ میں گناہگاری آلے نوتا چھوڑ سکتا ہاں، لیکن محمدی آلے نو جنت دور نہ رکھ سکتا۔ وہ اگر ایک ویر جناب محمد نا حضرت موسیٰ دی امت دا بندہ چمے کہ اللہ انہوں جنت عطا فرما سکتا ہے، جیڑا ہر اذان اچ دویر محمد نا چمے، اس دی شان دا عالم کیا ہو سی، او دے مقام دا عالم کیا ہو سی، او دی عزت دا عالم کیا ہو سی، دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے، نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے، انہی کے نام سے پائی فقیروں نے شہنشاہی، خدا سے بھی ملاتا ہے محمد نام ایسا ہے۔ محبت کے کول کھلتے ہیں ان کو یاد کرنے سے، محبت کے کول کھلتے ہیں ان کو یاد کرنے سے، بڑی خوشبو لاتا ہے محمد نام ایسا ہے۔ مدد حاصل ہے ہم کو آج بھی شہ مدینہ کی، مدد حاصل ہے ہم کو آج بھی شہ مدینہ کی، ہماری بگڑی بناتا ہے محمد نام ایسا ہے۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا علی، زندہ آباد یا رسول اللہ۔ توجہ ہے، حضرت موسیٰ دی امت آلے بندے ایک ویر نا چما، یعنی نا نو چایا، اللہ انہوں اتنا چایا کہ جنت جا پڑایا۔ جس نے ایک ویر مصطفیٰ دا نا چایا، اللہ نے اس نو ایڈا چایا کہ جنت دا مالک سے بنایا۔ یہ شان ہے خدمتگاروں کی، یا اینچ آنکھوں یہ شان ہے امت کے گناہگاروں کی، یہ شان ہے جناب موسیٰ کی امت کے گناہگاروں کی، پھر شان کیا ہوگی محمد کے وفاداروں کی۔ اگر رب گناہ آلے تے اتنا کرم کر سکتا ہے، بابا چاون محمد دا نا آلے تے اللہ کتنا کرم کر۔ اس واسطے ایسا حضور دا ذکر کریں دے ہیں، یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، بگڑے بھی بنا دیتا ہے۔ سب نام محمد مصطفیٰ دا نام بندے نو عزت دے دے، مصطفیٰ دا نام بندے نو عظمت دے دے، مصطفیٰ دا نام بندے نو مقام دے دے، مصطفیٰ دا نام بندے نو نام دے دے۔ ہم تو فقط خاک ہیں مگر مصطفیٰ سے ہے نسبت ہماری، یہ ایک رشتہ ہے جو ہماری اوقات بدل دیتا ہے۔ لو کا دن نبی دا میلاد کون مناوے کون نہ مناوے، میرے دوستو عرب نو دیکھو، عرب دی تاریخ اے ہے، پیو بڑھڑا تھی ونجے ہا، کھنگڑ لگ ونجے ہا نا، پتر ابے نو چاہ کے منڈی وچ ویچ آندا ہائی کہ بابا میرے کم دا نہیں رہا، پیسے گھن کے آ ویندا ہائی، ماں بڑھڑی تھی ویا نواں نال جھیڑا لگے ہا، پتر ماں نو چاہ کے منڈی وچ ویچ آندا ہائی کہ ہن تیڑا ساڈا گزارا نہیں تھیندا، تو نکی نکی گل تے جھڑکاں مریندی ہیں، نکی نکی گلاں تے تانے دیندی ہیں، دھی جمے ہا۔ دو قسم دے طریقے مشہور ہاں انہاں دے، جیڑا غریب ہو گیا نا اور راتوں رات دینوں زندہ زمین دے اندر دفن کر دیتا ہے، یہ پرنی کے کسے دے گھر ویسی
میں اپنے داماد دے سامنے سر کینے چیسا کہ میری دھی تیرے بستر تے آئی ہے، لہٰذا اس بےزتی نالو چنگا ہے زندہ ہی زمین دے اندر دفن کر چھوڑو۔ اگر کوئی امیر ہوئے ہا انہاں دا طریقہ تبدیل ہوندا ہائی، کیونکہ سردار ہائی وڈیرا ہائی برادری وڈی ہوندی ہائی، او برادری دے وڈے وڈے بندہ نو سلیندا ہائی، ہر بندے دے ہاتھ وچ تلوار ہوندی ہائی، سامنے بچی نو لٹا دیتا ویندا ہائی۔ ایک سردار بچی تے مارے ہا، ایک جیندی بچی دے ہتھاں تے مارے ہا، ایک جیندی بچی دے لتاں تے تلوار مارے ہا، ایک ڈھڈ تے تلوار مارے ہا، کوئی اکھیاں نو تے تلوار دا وار کرے ہا، کوئی کنا تے تلوار دا وار کرے ہا، تاکہ اس بےزتی تو جان بچائی ونجے۔ او ماں جنوں ویچ دیندے ہاں، او پیو جس دی منڈی لگ دی آئی، بجدن آمینہ دا لال آیا نا تے ان نے آ کے فرمایا دھیاں زندہ دفن کرن واسطے نہیں بلکہ دھیاں تا اللہ دی رحمت بڑھ کے آئیاں نے۔ فرمائے دے تو سندو دھیاں دی تربیت کر کے نکاح کر چھوڑو، فرمایا جنت وچ میں محمد نال ایمیں رلے باسو دی میں دو انگلیاں رل کے بدیاں ہو دیا نے۔ مصطفیٰ آیا دھی دا مقام بدھایا۔ او ماں جس نو بیٹا منڈی تے بیچیندا ہائی، سونے اللہ دے ماہی نے آکیا ماں منڈی تے بیچن والی نہیں بلکہ اماں تا او ہے جس دے پیر تلے رب نے تیری جنت رکھی ہوئی ہے۔ او پیو جنو پتر منڈی تے بیچیندا ہائی، اللہ دے ماہی نے آکیا نا پیو منڈی تے بیچن والا نہیں، پیو تا او ہے جس نو اللہ تعالیٰ نے تیری جنت دا بوا بنایا ہوئے ہے۔ توجہ ہے جناب والا، آج پوچھ دن کون میلاد مناوے؟ او دھی میلاد مناوے۔ ہن اگے جس نو زندہ دفن کیتا ویندائی، ہن پیو بازارو آوے نا تے مصطفیٰ دا بھی حکم ہے کوئی شے کھاون دی آنو تے پہلے پتراں نو نہیں دیونی، پہلے دھیاں نو دیتا کرو۔ دھی نو عزت ملی، دھی دا حق بندا ہے محمد مصطفیٰ دا میلاد مناوے۔ مصطفیٰ نہ ہو گیا دھی ذلیل ہو گیا، مصطفیٰ نہ ہو گیا بھیڑ ذلیل ہو گیا، مصطفیٰ نہ ہو گیا بچی برباد ہو گیا۔ لوگ آدھے کون میلاد مناوے؟ او پیو جیڑا منڈی تے وکدا ہائی، ہن او پیو جیڑا منجی تے بیٹھا ہے، او جیڑا منڈی تے ویندا ہائی، پتر جی ہن منجی تے بلا کے ٹکر کھویندا پیا ہے نا، بس ہن پیو دا حق بندا ہے محمد مصطفیٰ دا میلاد مناوے کہ مصطفیٰ نے آ کے بابے دی عزت بچا کی تھی۔ او ماں جڑی منڈی تے وکدی آئی، پتر ہن منجی تے دوائیاں گھن آندا ہے نا، ہن ماں دا حق بندا ہے محمد مصطفیٰ دا میلاد مناوے۔ توجہ ہے جناب والا، اس پیو دا حق بندا ہے جڑا منڈی تو بچ گیا مصطفیٰ دا میلاد مناوے۔ مصطفیٰ نہ ہو گیا چٹی ڈاڑی اللہ ہر بندہ منڈی تے وکیا، او ماں میلاد مناوے جس دی عزت مصطفیٰ بچائی۔ مصطفیٰ نہ ہو گیا مامی منڈی تے نیلام ہو گیا، او دھی مصطفیٰ دا میلاد مناوے جس دی عزت مصطفیٰ بچائی۔ جے مصطفیٰ نہ ہو گیا دھی اج بھی زمین دے اندر زندہ دفن تھی ویہا۔ تے میرے دوستو جواناں دے واسطے اے بھی گل ہے، اساڈے جوان ماں دی طرف منہ جھکاؤ کرندے ہیں تے انہاں نوں لگدا ہے پیو تا ساڈا دشمن ہے۔ مثال دے طور تے پیو کولوں منگے 500 روپیہ پتر کہ ساڈے سکول دے اندر پارٹی تھیونی ہے تے ابا میں نے بھی دے 500۔ ابا شودا پورے دہاڑ محنت مزدوری کریندا ہے، ابا شودا جھڑک چھڑیندا ہے، وہ ہر دوجے دہاڑے تیرے خرچے ودے کلے کوئی نہیں پیسے شیسے، او کی کریندا ہے اتھو ٹر کے اماں کول ویندا ہے تے گودے نال لگ کے باندا ہے تے ہولے ہولے آدھے اماں 500 دیویں آنا، سارا کول حسن میرے کول بھی ہونے چاہیے۔ ماں دی حالا پیو نو نہ دسیں، چپ کر کے چا دیں دیئے، پتر دے دل وچتا آ گیا نا ماں چنگی ہے ابا بھیڑ ہے، ماں محبت کریں دی ابا تا محبت ہی نہیں کریں دا۔ توجہ ہے جناب والا، جوان میری گل سڑائی، جوان دے دل وچتا آ گیا نا ماں بہت چنگی، جیڑی شے منگا دیں دیئے، پیو کو جڑی منگا جھڑک چھڑندہ ہے، وہ جوان جس دے دل دے اندر ایک خیال ہے ماں چنگی ہے ابا تا چنگا نہیں، اے تدسا تیری ماں نو آ کے پیسے دے وانا لائے کون؟ اگے تا ماں ہے لیکن پچھے تیرا وڈکا کھلوتا ہے، اگے تا ماں ہے لیکن پچھے تیرا پیو کھلوتا ہے۔ یہ پیو ماں نو نہ دے وے ہاں، ماں پتر نو کتھوں دے وے ہاں۔ بس گل اے ہے پیو سورج آر سخت ہے اس دی گرمی ہے، لیکن ماں دی چن آر مٹھی مٹھی نرمی ہے۔ لیکن جے پیو دی سختی نہ ہوئے سورج نہ ہوئے تو انیاں فصلہ نہ پکڑ،
جے سورج نہ ہوئے پھلن دے اندر ذائقہ نہ ہوئے اگر تو اج کامیاب ہیں اس دے پیچھے محنت تے تپش تیرے پیو دی لگی ہوئی ہے یہ نہ سوچ ماں چنگی ہے پیو چنگا نہیں اور جس دی وجہ تو چنگی بن دی پئی ہے اس دے چنگے بنن دے پیچھے بھی ہاتھ تیرے پیو دا ہے توجہ ہے جناب والا پیو تو کرو نا اس دے پیچھے بھی ہاتھ پیو دا ہے تے حضور نے فرمایا ماں تیری جنت تے بابا جنت دا بوا توجہ ہے تو آدھے کول ہوئے گڈی اللہ تعالیٰ سارا نو اپنی گڈی عطا فرماوے اللہ سارا نو 5 ٹائم دی نماز پڑھن دی توفیق دے مٹھی آئیے اچھی آکو ذرا میرے دوستو تو آدھی ہوئے گڈی تو ساں گڈی نو تالا لا کے گڈی نو لاک کر کے تے تھوڑے بازار تائیں بنیوں تے اتو لگ پوے جھڑی جس دی وچ این ہوئے اینا دیو این ہوئے جھڑی لگ پوے تے چنگے اتوں گیند جیدے وٹے آمن تیری ہوئے سپیڈ تو بھج کے اپنے بوئے کول گڈی دے دیکھیں تا چابی وچ پئی ہوئے گڈی تیری کھلی ہے سیر تے تو وٹے پہ کھانا ہے ہون دسا گڈی کیسے کمی آئی ہے کاغذ تیرے نا پیسہ تین لایا خرچہ تین کیتا لیکن آج سیر تو کٹویندہ کھلا ہے تیرے دلے چوسی کاش چابی ویچ نہ بھولنا ہاں تے ہونے بوا کھولا ہاں تے ویچ وڑ منیا ہاں میرا پتر ماں جنت ہے اس گڈی یار لیکن گڈی دبوا تاں کھل سی جنن بابا راضی تھی سی تیری جنت ابوا تیرا پیو ہے جنن تاک تو پیو نو راضی نہ کرے سے جنت ابوا کھلنا ہی کوئی نہیں ہے خالی گڈی کی دی ودا راتے سیر کو ٹیندا راتے بوتھی کو ٹویندا راتے فائدہ کوئی نہیں یہ جو چاندہ ہے نا اممہ نو تا راضی کیتا ہی راتی با کے نا پیور دے پیران تے ہاتھ کے پیور دے پیران تے ہاتھ رکھ کے بھی معافی مانگے کہ بابا میں تا آج تائیں بھلا رہے ہیں سب کچھ ماں ہے یقیناً ماں ہے لیکن ماں دے سر دے ہوتے بھی تیرے پیو دی چھاں ہے پیو دی چھاں ہے تمام ماں دی چھاں ہے یہ پیو دی چھاں ہٹ میں نا تے ماما میں روڑ ویندیاں ماما میں برباد ہو ویندیاں ماما میں اتنے لاڈ پترہ نال نہیں کر سکتی میرے دوستو جوانہ واسطے سبق کے اپنے پیو دا احترام کرو تواڈے والد تو زیادہ تواڈا سجن کوئی نہیں ہو سکتا تواڈی اماں تو زیادہ تواڈے نال محبت کرن والی کوئی نہیں ہو سکتی سب تو زیادہ پیار یا ماں دا ہوندا ہے یا ابا جی دا توجہ ہے جناب والا او پیو میلاد مناوے جنوں جنت ابوا محمد مصطفیٰ بنائے او ماں میلاد مناوے جن جن قدماں دے تلے جنت محمد مصطفیٰ رکھی ہوئی ہے او دھی میلاد مناوے جس نو اللہ دی رحمت محمد مصطفیٰ نے بڑھائے دعا ہے اللہ تعالیٰ تو ہنتے میں ہمیشہ مصطفیٰ دی عزت کرن دی توفیق عطا فرماوے خالق کی کائنات ہمیشہ محمد مصطفیٰ علیہ محبت کرن دی توفیق عطا فرماوے خالق کی کائنات ہر جوان نو اماں تے ابا دویاں دا حیا کرن دی توفیق عطا فرماوے جے دوئیں راضی تے جنت تواری منتظر جے ایک بھی ناراض تے بھول ونجو جنت جو ہے سو آخر دعوا ان الحمدللہ رب العالمین